الحمدللہ حسنی حسینی سیدہ جناب غوث پاک دے داد کے او سن جڑے حسنی سید سن سبحان اللہ اور جناب غوث پاک دے نانکے جڑے سی اور حسینی سید سن فرمایا جڑا حسنی تے حسینی سید ہوئے اور نجیب الطرفین سید آکھنے اور ایک کلے جناب غوث پاک نہیں بلکہ جناب غوث پاک دا پورا خاندان ہی ولیاں دا ٹبر سبحان اللہ ایک جناب غوث پاک دے خاندان دا ایک بچہ اٹھا لو خدا دی قسم سارے اللہ دے ولی سن اور جناب غوث پاک دے نانا جان بھی اللہ دے ولی سن نانا جان اللہ دے ولی سن ایک دن جناب غوث پاک دے نانا جان آپ اپنے حجر دے اندر تشریف فرمانے کہ جناب غوث پاک چھوٹی جی عمر دے سیر وچ کھیڈدے پئے نے آپ کے نانا جان حجر دی تشریف فرمانے آپ کی نظر پئی تے سامنے ایک عورت آ رہی ہے تو نے چھوٹا جا بچہ گودی چکیا ہے حضرات گرامی قدر جدو جناب غوث پاک کی نظر پئی ہے اوے دنیا والے ذرا جا کے بنے چند لمحے حاضری میں دعا خیر کروا دینی ہے اللہ میرے دے تیرے غوث پاک سرکار سین دے اندر کھیڑ دے پئی نے اور دنیا والے کھیڑدیاں آپ دی نظر پئی ہے تے سامنے ایک عورت پئی ہوندی ہے ایک چھوٹا جا بچہ چکیا ہے تے لے کے آ رہی ہے حضرات وہ بچہ ہوئے وہ جنہوں ڈاکٹراں بھی جواب دے چھڑے وہ جنہوں حکیماں بھی جواب دے چھڑے وہ جنہوں طبیباں بھی جواب دے چھڑے انہاں کیا اما تیرا بچہ بچنا کوئی نہیں حضرات وہ مائی نے بچہ چکیا ہے تے میرے غوث پاک سے نانا جان دی بارگاہ چاہ رہے ہیں انہیں کیا اللہ دے ولی نے وہ سید زادے نے ہاتھ چک کے دعا کرنے گے رب میرے پتر کو زندگی عطا کر چھڑے گا اللہ دا ولی جنہوں ہاتھ چک کے دعا کرے گا اب رب سونا میرے پتر کو زندگی دے چھڑے گا اللہ تو مائی جناب غوث پاک نے کھولو لگی تے لگ کے اندر چلے گئی ہے اگے میرے غوث پاک نے نانا جان نے آپ حجرے دے اندر تشریف فرمانے اللہ تو مائی قریب گئی ہے آدھی بابا جی بھائی تسا اللہ دے ولی بھائی تسا اللہ دے نال تواڈے تعلق نے اللہ دے نال رابطے نے بھائی میں اپنا بچہ لے کے تواڈی بارگاہ دے اندر آئی ہوں فرمایا ڈاکٹراں بھی جواب دے چھڑے بھائی حکیماں بھی جواب دے چھڑے بھائی طبیباں بھی جواب دے چھڑے آئے بابا جی ذرا ہاتھ چک کے دعا کر چھڑو اللہ میرے پتر کو زندگی دے چھڑے اللہ جناب غوث پاک دے نانا جان آپ نے اپنی نظر آسماناں والے چکی ہے آپ نے اپنی نظر آسماناں والے چکی ہے جب جناب غوث پاک دی نظر آسمان والے گئی ہے وہ رب کعبہ دی قسم ہے میں آپ کی نظر سمائے سمانا تو باہر لوہے محفوظ کا کیونکہ اللہ دا ولی ہے جو نظر لوہے محفوظ سے پہنچی ہے آپ کی نظر پئی ہے کہ جناب غوث پاک نے نانا جان نو پتہ لگ گیا کہ اس بچے دی لوہے محفوظ سے عمر کوئی نہیں تیری زندگی کوئی نہیں اس بچے بچنا کوئی نہیں حضرات آپ نے اس مائی نو آکھیا اما میں نظر لوہے محفوظ سے ماری تیرے بچے نے بچنا کوئی نہیں تیری زندگی دے آخری سال ہے آپ نے نانا جان دے لبا چو نکلے اگے لبا بچوں نکلے آئے کہ بچے دی روح پرواز کر گئی ہے لوہے محفوظ کے نظر مار کے لکھی لیکن لوہے محفوظ کے اس بچے کی عمر کوئی نہیں اما تیرے اس بچے بچنا کوئی نہیں تو خدا دی قسم و سمائی دیا چیخاں نکل گئی ہیں دیکھا بابا جی میں تواڈے کول لے کے آئی سی کہ ڈاکٹراں بھی جواب دے چھڑیا حکیماں بھی جواب دے چھڑے طبیباں بھی جواب دے چھڑے میں کہا تسی اللہ دے ولی ہو سید زادے ہو تسی ہاتھ چک کے دعا کرو گے اللہ میرے پتر کو زندگی عطا کر چھڑے گا لیکن میرا پتر کہ اللہ کو پیارا ہو گیا پرواز کر گئی ہے ہن مائی چیخاں مار دی جدوں باہر نکلی تے سین وچ جناب غوث پاک چھوٹی جی عمر ہے چھوٹی جی عمر ہے غوث پاک دی تے آپ اپنی مستی دے وچ شہر وچ کھیڈدے پئے نے تے جدوں آپ دی نظر پئی نا مائی تے تے روندیاں دیکھیا تے کہندے اما گل تے سن دی جا اما گل تے سن دی جا کہ جدوں اما رکی نا تے آپ نے پوچھا اما خدا دی قسم یہ ساڈا دروازہ تے وہ دروازہ ہے جتھے لوگ روندے آندے نے تے واپس ہسدے جاندے نے فرمایا اپی دا معاملہ میں ویکھدی پئی ہاں خدا دی قسم تو آئی ہسدی سی تے واپس روندی پئی جاندی ہے اما میں کس مانتا یہ کیوں رونی انہوں نے کہا میں تیرے نانا جان کو اپنے پتر دی زندگی لین واسطے آئی سی لیکن میرا پتر تے اللہ نو پیارا ہو گیا ہے خدا دی قسم جناب غوث پاک دے الفاظ سنو فرمایا اما تینوں منگنا ہی نہیں آیا فرمایا اما تینوں منگنا ہی نہیں آیا فرمایا
جناب غوث پاک کے منہ چوں نکلنا سی تے کپڑے تھلے بچہ ہلنا شروع ہو گیا بچہ ہلنا شروع ہو گیا تے جناب غوث پاک دیکھ کے کہے اما تو ایویں میرے نانے تے الزام لائی جانی ہے تیرا تے بچہ ہلدا پیا ہے تو میرے نانے تے ایویں الزام لائی جانی تیرا تے بچہ ہلدا پیا خدا دی قسم دنیا والیو جدوں اس ماں نے بچے دے منہ دے تو کپڑا لایا ہے اور رب کعبہ دی قسم ہے وہ بچے نے موٹیاں موٹیاں اکھاں کھول کے اپنے ماں دے چہرے ول ویکھنا شروع کر دتا وہ بچہ اپنی ماں دے چہرے ول ویکھدا ہے جناب غوث پاک آکھدے نے اونے کہ میرے نانے دے الزام پہ گانی ہے مائی تیرا پتر تے زندہ ہے اللہ سبحان نے اپنا پتر لے اے واپس حجرے دے اندر چلے گئی تے جا کے جناب غوث پاک دے نانا جان لو آندی بابا جی تو ساڈے آکھدے سی اساں لوہے محفوظ تے نظر ماری تیرے پتر دی زندگی کوئی نہیں اوے میرا پتر تے ویکھو زندہ ہے اوے اکھاں کھول کے اپنی ماں ول پیا ویکھدا ہے حضرات جناب غوث پاک بھی نال کھلوتے ہوئے نے سمار کے دیکھیے اس بچے دی زندگی کوئی نہیں حضرات ماہی آخری بابا جی ایک باری پھر نظر مار کے دیکھو حضرات آپ نے نانا جانے اوے جب نظر آسمانہ ول اٹھائیے اور جب کعبہ دی قسم ہے آپ نے نانا جان نے جواب دیتا ہے انہوں نے کیا اماں ایدی کے لوہے محفوظ سے بڑی لمبی عمر لکھی رہی ہے ایدی سے بڑی لمبی عمر لکھی رہی ہے کہ آپ اس ماہی نو پوچھ دے رہے اماں جدوں بیٹے عیسیٰ ایدی لوہے محفوظ سے عمر کوئی نہیں اور باہر جا کے پھر اندر آئی ہے ایدی لوہے محفوظ سے عمر بڑی ہے فرمایا اماں کیتا کی ہے انہوں نے کیا بابا جی انہوں رب دی قسم ہے کچھ نہیں کیتا کوئی جو کیتا اس بچے کیتا ہے کوئی جو کیتا ہے اس بچے نے کیتا ہے حضرات جناب غوث دیتی جناب غوث کے پیچھے دوڑ لا دیتی ہے دنیا والے اگے اگے جناب غوث پاک پہ جاندے نے حضرات پیچھے پیچھے آپ کے نانا جان جاندے نے دوڑ کے جانے دوڑ دیا آپ جدوں گلی کے اندر نکلے نے کہ جناب غوث پاک دیاں آوازاں آندیاں نے اے دنیا والے او مینوں نانے کولوں بچایا دے اے دنیا والے مینوں نانے کولوں بچایا دے حضرات دوڑ کے جا رہے تے سامنے ایک قبرستان آ گیا حضرت جناب غوث پاک نے چھلانگ ماری کے قبرستان کے اندر چلے گئے اور جدوں قبرستان کے اندر گئے نے تے آپ آندے قبراں والے او مینوں نانے کولوں بچایا دے اور رب کعبہ دی قسم کھا کے کہنا اے سارے مردے زندہ ہو گئے وہ قبراں وچوں نکل گئے جناب غوث پاک نو گھیرا پا لیا تے گھیرا پا کے کھڑے ہو گئے نے حضرات میں اپنے نانا جان پیچھے آئے نے تے آ کے کھڑے ہو گئے نے حضرات قبراں والے کہندے اوے بابا جی اس بچے نو مار دے کیوں دے اور رب کعبہ دی قسم ہے آپ نانا جان نے جواب دیتا انہوں نے کہا پتر میں تینوں مارن واسطے نہیں آ رہا سی اوے میں تینوں سمجھان پہ آوندا سی کہ اتنی چھوٹی عمر وچ رب دے راز نہیں کھولے مارنا واسطے نہیں آ رہا میں تے پتر تینوں سمجھانا واسطے آ رہا سی پتر اتنی چھوٹی عمر وچ رب دے راز نہیں کھولی دے جناب غوث پاک خدا دی قسم آپ دا پورا خاندان ہی اللہ دا ولی اللہ دی ولیاں کو رب طاقت دیتا ہے تے اللہ دے ولیاں دی حضرت خواجہ اللہ بخش رحمۃ اللہ تعالی علیہ توسا شریف دے بادشاہ آپ بڑے بڑے گدی نشین اور اللہ دے ولی توسا شریف دے آپ نا خدا دی قسم انہاں دے نال تساں دے پھر مومن جنا کہ اللہ دے ولیاں تے کوئی کافر یا ہندو محبت کرے خدا دی قسم رب ایمان بھی عطا کر چھڑ دے جنت بھی عطا کر چھڑ دے اللہ دے ولیاں نال محبت کرنے والے بڑے خواجہ اللہ بخش رحمۃ اللہ تعالی علیہ آپ نا روز مسجد وچ نماز پڑھن واسطے جانا نا تے آپ دے گھر دے سامنے ایک ہندو رہندا سی کہ ہندو نے دکان پائی سی ہندو نے دکان پائی ہوندی سی تو دکان پائی تے او دا جدوں روز آپ نے نماز پڑھن واسطے جانا آنا جانا جدوں بھی آپ نے واپس آنا تو ہندو نے اٹھ کے آپ کو سلام کرنا پتہ سی اللہ دا ولی ہے چہرے تے نور ہے چہرے تے روحانیت ہے ہندو ہے تو وہ ہن سلام اس نہیں کرتا ہے ساڈے کو ہندو سے السلام علیکم سی کہندا سی اور جدوں بھی آپ نے آنا نا نماز پڑھ کے سامنے نظر آنا تو انہوں نے ہاتھ مار کے کہنا
بابا جی بھلیاں نوں لاجاں بھلیاں دیاں بھلیاں نوں لاجاں بھلیاں دیاں میرا سلام پیش کرنا اور وقت گزرتا جا رہا آپ نے جدوں بھی نماز پڑھ کے آنا حضرات گرامی قدر حضرت خواجہ اللہ بخش توفیق رحمت اللہ تعالی نے دنیا والے جدوں بھی آپ نے نماز پڑھ کے آنا اس ہندو نے کھڑا ہو کے آپ کا بڑے ادب نال استقبال کرنا تے اٹھ کے کہنا بابا جی اوے بھلیاں نوں لاجاں بھلیاں دیاں حضرات وقت گزرتا جا رہے گزرتا جا رہے گزردیاں آپ دے اوتے بڑھاپا آ گئے آپ دے اوتے بزرگی آ گئی تے آپ دیاں لتاں جواب دے گئیاں کہ مسجد والے نے کیا اے اللہ دا ولی آپ واسطے ایک پالکی تیار کیتی گئی انہاں آپ واسطے پالکی لے واپس آ جانا اللہ جدوں یہاں پہ نماز پڑھنی ادھر ظہر دی نماز پڑھی جدوں پالکی دروازے تے آنی ہندو نے اٹھ کے کھڑے ہو جانا تے اٹھ کے کہنا بابا جی بھلیاں نوں لاجاں بھلیاں دیاں رات وقت گزرتا جا رہے گزرتا جا رہے ایک دن آپ اللہ دے ولی نماز پڑھ کے آئے نے اللہ نماز پڑھ کے جدوں پالکی آئی ہے کہ ہندو دی آواز نہیں آئی جدوں پالکی دروازے وچ آئی ہے کہ ہندو دی آواز کوئی نہیں آئی اللہ جدوں زہر دی نماز پڑھی گئی اور تو بعد عصر دی نماز دا ٹائم ہوئے آپ کی پالکی آئی ہے کہ ہندو دی آواز کوئی نہیں آئی مغرب دا وقت ہویا ہے کہ ہندو دی آواز نہیں ہے دنیا والے خواجہ اللہ بخش توفیق رحمت اللہ تعالی آپ نے فوراً آپ نے اپنے حواریوں کو پوچھے وہ دیگر چیزیں نمازاں ہو گئی ہیں ہندو دی آواز نہیں ہوتی ذرا پتہ دے کرو ہندو کدھر گیا ہے اور میں کعبہ کی قسم ہے وہ جو ہندو آپ نال پیار کرتا ہے کہ اللہ دا ولی اس ہندو نال پیار کرتا ہے کہ اندروں کھچ پیندی ہے اندروں جدوں اللہ دے ولی نے جانا نا تے ہندو دے اندر کھچ پے اندر کھچ اندروں محبت ہوتی تو اس کے سلام کرنا ادھر اللہ دے ولی تے ہندو نال محبت ہوتی جا رہی ہے اور جدوں ویکھیا کہ نے نمازاں لگ گئی یار ہندو کی بات کیا نہیں ہندو نے سلام نہیں کیتا کدھر گیا عادت ہوئی سی نا ہندو یار پتہ تے کرو انہیں سلام کیوں نہیں کیتا وہ آپ دے حوالی پتہ کرن گے تو پتہ لگا جو ہندو بہت بیمار ہے تے بستر مرگ تے پیا بستر مرگ تے پیا آخری ساما وچ تے فرمایا بس مرگ دے قریب ہے حضرات گرامی قدر جدوں بابا جی دی کان چ آواز پئی ہے او دنیا والے بابا جی نے آخیا اج میری پالکی لے کے گھر نہیں جانا بلکہ میری پالکی چکو کے اس ہندو دے گھر لے چلو اس ہندو دے گھر لے چلو حضرات نے آپ کی پالکی اٹھائی ہے تے پالکی چک کے ہندو دے گھر لے گئے نے او دنیا والے جدوں پالکی دے دروازے تے گئی رات وہ ہندو دے گھر والے سارے دروازے وچ کھڑے نے تے دروازے دی کنڈی لگی ہوئی ہے وہ ہندوؤں دے اندر رواج ہے جدوں پتہ آخری ساما تے ہوندا ہے سارے باہر آ جاندے نے اور جدوں مر جاندا ہے تے چوک کے انہوں ساڑن واسطے لے جاندے نے اگر آج جدوں بابا جی دروازے تے پہنچے نے تے جا کے پوچھا ایتھے کھڑے ہو انہاں کے اندر ساڈا بابا ساڈا بزرگ مرن دے قریب ہے آخری ساما وچ جدوں مر جاوے گا تے اساں پھر دروازہ کھولنا ہے تے بابا جی آکھدے نے میں ملن واسطے آیا وا اج دروازہ کھول دیو لیکن اودے گھر والے نہیں مندے پے بابا جی نا تسی مسلمان ہو اساں ہندو ہاں ساڈے رواج ہور نے تھاڈے رواج ہور نے فرمایا اج دروازہ نہیں کھولنا اج دروازہ نہیں کھولنا رب کعبہ دی قسم ہے اللہ نے ولی جواب دیتا ہے وہ نہیں کہ جی اج دروازہ نہیں کھولنا تے میں دس چھڑنا وا کوئی جانا ہے اس بھی کوئی نہیں دروازہ تسی نہیں کھولنا تے جانا اس بھی کوئی نہیں اس بھی نہیں جانا انہوں نے گھٹے آپ سے پالکی چکو تے واپس لے چلو خدا دی قسم ایک دن گزرے دو دن گزرے تین دن گزرے وہ ہندو انتظار پہ کرتے ہیں یار دا ساہ نکلدا پیا پڑھدا کیوں نہیں کوئی انہوں تو یار دیاں ڈیکاں سڑنا وہ ہندو کیویں مر سکدا سی انہوں یار دیاں وہ ڈیکاں سی حضرات جدوں آپ واپس آپ دی پالکی آ گئی دو دن تین دن چار مہینے گزرے نہ تے اٹھ کے ہندو دے گھر والے آ گئے پھر خواجہ اللہ بخش توفیق رحمت اللہ تعالی علیہ آپ کی بارگاہ کے اندر آ کے کہتے بابا جی کتنے دن ہو گئے ہوئی بھئی تو تسی ذرا محبت فرماؤ تے آؤ ذرا چکر تے لا کے جاؤ وہ جنہاں واپس بھیجیا جدوں پالکی ہندو دے دروازے تے گئی ہے حضرات گرامی قدر جدوں پالکی اندر گئی ہے
اور ربے کعبہ دی قسم ہے جدوں اللہ دا ولی اندر گیا ہے تے اگے ہندو لیٹیا ہے تے ہندو کی پڑھدا پے آؤ ذرا اساں میں مل کے پڑھ لیے تاکہ سب دی حاضری ہو جائے تے ہندو پڑھدا پیا ہے تو گھڑیاں رک جا اے تقدیر اوے لگیاں نو تو رے دیوار اللہ دے میں ذرا سجا چوکے میں تانوں گواہی دینی ہے اگے بھی دسیا جڑا سجا چوکے گواہی کردا ہے کل قیامت دے دن تواڈے ہاتھ گواہیاں دین گے اوے ہاتھ چوکے میں مل کے کہنا ہے اوے تو گھڑیاں اوے رک جا بابا جی جے آگے جے تو کلمہ پڑھا کے مسلمان نہیں کر چھڑا کلمہ پڑھا کے مسلمان نہیں کر چھڑو خدا کی قسم خواجہ اللہ بخش رحمت اللہ تعالی آپ نے کلمہ پڑھایا اس ہندو کی زبان سے کلمہ جاری ہوا کہ خدا کی قسم لبیک کے نعرے لاندہ لاندہ بدی روح پرواز کر گئی میرے نبی کا نعرہ لاندہ لاندہ بدی روح پرواز کر گئی حضرات جو روح پرواز کی تھی بابا جی کول کھڑے تو گھر لے تو کہتے ہیں اوئے جنی میری اولاد آ یہ بھڑا بھائی نے یہ ماں باپ نے کان کھول کے سن لو فرمایا یہ ہوں تہاڈا نہیں رہا یہ ساڈا ہو گیا تہاڈا نہیں رہا یہ ساڈا ہو گیا لہذا تہاڈے رواج ہے کہ تساں لکڑیاں دے نال اگ لا کے ہندو دے ساڑ چھڑ دے لیکن اساں جنازہ پڑھ کے اسی کفن پوا کے غسل کرا کے اپنے جان والے نوں بڑے اچھے طریقے نال دفن کرتے ہیں فرمایا یہ تہاڈا نہیں رہا یہ ساڈا تے ہن سانوں دے چھڈو اساں چک کے لے جانا دفن کر لواں گے خدا کی قسم دے گھر والے سارے اکٹھے ہوئے تے پھر کے انہوں نے کہا بابا جی نا یہ بہت تہاڈا ہو گیا یہ ساڈا ابا ہے اسی جان کوئی نہیں جے دینا اساں جان کوئی نہیں جے دینا رات انہوں نے کیا اساں نے آگی لانی ہے رات خواجہ اللہ بخش توفیق رحمت اللہ تعالی آپ نے فرمایا انہیں محمد کا کلمہ پڑھے میں قسم کھا کے کہنا وہاں کوئی آگے دا ایک واد بھی چھوڑ نہیں سکے گی فرمایا ساڈا ہی ہو گیا ہے یہ ساڈا کوئی نہیں لیکن حضرات ہندو نہیں منے آپ کہہ کے واپس چلے گئے آپ نے کیا جی تسا سانو نہیں دینا تے جان اللہ دا ولی آخدا ہے اگر تواڈے کولوں سڑدا ہے تے جا کے ساڑ لو اگر تواڈے کولوں سڑدا ہے تے جا کے ساڑ لو اللہ تو ہندو نو چکے تے چک کے باہر لے گئے رب کعبہ دی قسم ہے اور دنیا والے جڑا اللہ دے ولیاں نال محبت کردے اور رب نو اینا اجر عطا کردے حضرات کو کافر لے کے میدان وچ چلے گئے حضرات بڑیاں لکڑیاں دا ڈھیر لا لیا اس کافر دی میت وچ رکھ لئے حضرات نہ اگ لا چھڈیے میں دس دینا چاہنا وا اوے اگ دے شولے پہ نکلدے حضرات ساریاں
सवा बन गई और अपने काबा की कसम है उस हिंदू का एक वाल भी नहीं सड़िया सार सके जे मैं बहुत पहले आख्या कि ये साडा हो गया ये थोड़ा नहीं उन्होंने कहा बाबा जी ये वाकई थोड़ा हो गया चुप के ले जाओ ते जाके जो करना करो खुदा की कसम होवे तू अल्लाह दे वली ने मोहब्बत कीती ते की मोहब्बत कीती कि जदों भी आपने नमाज पढ़ उठ के सलाम करना बाबा जी भलिया नु लाजा भलिया ते जदों किसी अल्लाह दे वली ने मोहब्बत करो ना खुदा की कसम जदों आखिरी वक्त आवे ते अल्लाह दे वली फिर लाजा निभाण वास्ते आ भी जांदे ने ते लिहाजा अल्लाह दे वलियां नाल मोहब्बत करया करो ओ बाबा फरीद जे शक्ति ना आपकी बारगाह के अंदर एक औरत आ गई ते आके कहंदी बाबा जी मैं अपनी बच्ची की शादी करनी है तो तुसी अल्लाह दे वली जे कुछ अता कर सकते हो बड़ी गरीब आ अल्लाह दे वली सुन अल्लाह दे वली ने अल्लाह ताकत दी होती है आपने क्या मम्मा को एक मिट्टी का वड्डा पे चुक फड़ा मेरे हजरत जदों माई ने मिट्टी का वड्डा चुकिया ओ दुनिया वाले बाबे फरीद ने मिट्टी का वड्डा फड़िया ते कलमा शरीफ पढ़िया पढ़ने ला इलाहा इल्लल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह जिस तरह से भी चावा दे मिल के कहने पड़िए ला इलाहा इल्लल्लाह जिन्नो जिन्नो कलमा होता है खुदा दी कसम मेरी दुआएं ओए तुहाडे ते मेरे दिलों खुदा दी कसम आखिरी साए और मैं हाथ चुक के दुआ करना महा ओए तुहाडे ते मेरे लबा ते पाक मुहम्मद दा कलमा जारी हो जावे दुनिया के अंदर कलमा पढ़ोगे कल आखिरी वक्त आएगा फिर भी जबान पे कलमा जारी होगा फिर के कहने पड़ी है ला इल्लल्लाह ला इलाहा इल्लल्लाह बाबा जी ने कलमा पढ़िया ला इलाहा इल्लल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह आपने कलमा पढ़े तो फूक मारी खुदा दी कसम मिट्टी दा वड्डा सोने दा वड्डा बन गया सोना बन गया कदे वली दी फूक वजी आपने माई ने फरमाया अम्मा जा ए सोना पड़ के ते जाके आराम नाल अपनी बेटी दी शादी कर हुण माई ने वड्डा फड़िया ते वड्डा फड़ के तुरी जा रही है ओए तुरी जा रही है ते नाल पढ़दी जा रही है सदा वसदा सच्चा चौके मिल के गणे सदा वसदा रवे तेरा गवारा या रसूल सदा वसदा रवे तेरा गवारा या रसूल जिथे सारी रात वजू कीता तो सजे ते बैठ ते बैठ के सारी रात कलमा पढ़ी जावे ते फूका मारी जावे वो सारी रात फूका मारदे गुजर गई जब सुबह की नमाज होई ना ओने गौर नाल देखा कि बट्टे मिट्टी दे बट्टे मिट्टी दे सन ते एक भी बट्टा सोना पड़िया भाई उठी उठ के भागे जे एक कलमा पढ़िया ते सोना बना छड़िया मैं सारी रात करने पर फूका मारदी रही ते सारी मिट्टी ओने उठी सवेरे ते फिर बाबे दी मार के चंगी बाबे फरीद दी जान दी बाबा ने एक कलमा भी उससे मोहम्मद दा पढ़िया एक कलमा तुसी भी उससे मोहम्मद दा पढ़िया फरमाया तुसी फूक मारी ते खुदा दी कसम मिट्टी दा वड्डा सोना बन गया ते मैं सारी रात फूका मारदी रही हूं लेकिन एक भी वड्डा सोने दा नहीं बनया आपने क्या अम्मा जाने खोल के सुनना फरमाया कलमा भी उससे मोहम्मद दा पढ़िया है एक कलमा पढ़ी उससे मोहम्मद दा पढ़िया है फरमाया अम्मा अरे समान भी ते फरीद नहीं लेके आना
خرید والی لے کے آنا جو زبان جو کٹن رب خدا کر چھڑدا ہے حضرت باقی بلا رحمت اللہ تعالی علیہ اللہ دے ولی اور حضرت مجدد الافسانی رحمت اللہ تعالی علیہ دو قومی نظریے دے بانی اور جنہوں نے خدا دی قسم اپنی زندگی دے اندر نبی دی ختم نبوت پہرا دے کے دسیا کتنا نبی دے غلام پہرے دیندے نے اور آپ حضرت مجدد الافسانی دا اتنا مقام ہے کہ خدا دی قسم جہاں اپنا اتنا مقام ہے تو دے پیر دا کی مقام ہوئے گا جہاں مرید دا اتنا مقام ہے اس پیر دا کی حضرت خواجہ باقی بلا رحمت اللہ تعالی علیہ آپ حضرت مجدد الافسانی آپ دے مرشد سن کہ آپ نے ایک دن اپنے گھر کے اندر بیٹھے تو کچھ مہمان آ گئے وہ مہمان آ گئے تو آپ کے گھر کے اندر نہ بس چند منٹ میں جلدی جلدی کیوں نہ کر کے میں اپنی تقریر کو ختم کر لینا میرے کو پتا تو زور لا رہا ہے کہ بھوک لگی ہے تو تھوڑے چہرے پہ دس رہے ہیں تھکے بیٹھے بولے سبحان اللہ ذرا ہولی بولو مسجد کو آواز باہر نہیں جانی چاہیے وقتی طور پہ مہمان ہے کہ آپ نے اپنے غلام کو آخر جائے واسطے کو کھان پینے کا انتظام کرو انہوں نے کہا بابا جی وقتی طور پہ تو کھان پینے کا انتظام ہے لیکن میں کر دینا اجے بابا جی انہیں کہنے کہ آپ کے گھر کے سامنے نہ حجرے کے سامنے ایک تندور والا ہے سبحان اللہ ٹھیک ہے تندور والا ہے مہمان ہے کیوں نہ کہ انہوں نے سالن کھاما کے کچھ آکر روٹیاں گرما گرم پکاوا تندور تے لاواں تے لے کے بابا جی دی بارگاہ میں پیش کرنا حضرات گرامی قدر آپ مجھے سوچتے پے نے کوئی دنیا والے ہو اجے تھوڑے جا وقت گزرے آئے ادھر تندور والے نے گرم گرم سالن لے آئے تے حضرات تندور دیاں روٹیاں لئیاں نے تے لے آ کے بابا جی دی بارگاہ دے اندر پیش کیتیاں نے انہیں کہا بابا جی اج میرا دل پیا کردا سی کہ بابا جی دے مرید آئے نے بابا جی دے مننے والے آئے نے کہ میں جا کے بابا جی دے مریداں نوں کھانا پیش کر کے آواں حضرات بابا جی بڑے خوش ہوئے نے تے خوش ہو کے آپ نے تندور والے نوں تھاپی دتی ہے جدوں اللہ دے ولی دا ہاتھ لگ جاوے بھئی آپ نے تھاپی دتی ہے اور جدوں تھاپی دتی ہے تے تندور والا واپس چلا گیا اور دنیا والے اللہ جدوں مہمانوں نے کھانا کھا لیا کھانا کھان تو بعد مہمان واپس چلے گئے تے تندور والا اپنے برتن لین واسطے ہے اور جدوں خالی برتن لین واسطے ہے تے بابا جی پوچھدے نے اوے تندور والے اج تو میرے غلاماں نوں لنگر کھوایا تے اج منگ لے کی منگنا ہے بھائی اج منگ بابے کولوں کی منگنا ہے تے حضرات تندور والا بول کے آندا بابا جی تہاڈیاں دعاواں بڑیاں نے حضرات اللہ نے پیسہ بھی بڑا دیتا ہے اوے اللہ نے مکان بھی بڑے دیتے نے اوے اللہ نے بڑی جائیداد بھی دیتی ہے اوے تو کمی ہوئے تے بابا جی پھر منگا بابے نے آکھیا اج میں موج چاہ اوے اج منگ لے کی منگنا ہے اج منگ لے کی منگنا ہے اللہ تندور والے نے آکھیا انہیں کہا بابا جی دنیا دار دی کسے چیز کی لوڑ نہیں ہے اگر چاہتے ہو کچھ دینا چاہتے ہو تے فرمایا ایک ہی خواہش ہے کہ مینوں بھی باقی بلا بنا چھڈو دنیا والے ہو جب اس بندے نے آتے ہیں کہ آپ نے ان کا بازو پکڑے کہ بازو بھر کے حجرے نے اندر لے گئے کوئی تین حجرے نے اندر رہنے کوئی باقی بندہ بھی حجرے نے اندر تندور والا بھی حجرے نے اندر تین دن حجرے میں رہ گئے اور جدوں باہر آئے نے اور ربے کعبہ کی قسم ہے کوئی لوگ ویکھ کے حیران ہو گئے کوئی پتہ نہیں لگتا پیا کوئی تندور والا جیڑا ہے باقی بندہ کیڑا ہے اندر ہے جدوں حجرے تو باہر ہے تو خدا کی قسم لوگ پچھاڑتے ہیں کہ تندور والے کی لمبی لمبی داڑھی کی نکلی ہوئی ہے تندور والے نے انہیں پگڑی بھی بچی ہوئی ہے تے جبا بھی پایا ہے سادے والی دی نظر پئی ہے تے باقی بندہ نے تندور بھی اوتھے چھڈیا ہوٹل بھی اوتھے چھڈیا ہر چیز اوتھے چھڈی ہے اوے اللہ دے نبی دی نظر پے گئی خدا دی قسم ہے اس تندور والے نے لگوٹا کسیا ہے تے جنگلاں وچ رب دی عبادت کرن واسطے نکل گیا تندور والے نے حقوقت تو بعد
جنگل نکل گیا جا کے رب دیا باتوں پہ کرتا ہے دن رات اللہ کی عبادت کی جو دسیا تو تھوڑا ہی عرصہ گزریا اللہ پاک نے تندور والے میں ولایت پا کر چھڑی اور بڑے سارے لوگ وہ مارکا چان جان لپے بڑا آستانہ کا چل پیا کیونکہ اللہ کے ولی دی نگاہ پہ وہ حضرت باقی بلّہ رحمت اللہ تعالیٰ نے آپ کی گل کرنا میں دعا کرنے والے پاسے جاواں 10:30 ہو چکے ہیں فاصلہ وچ کئی بیمار بندے بھی بیٹھے رہتے ہیں نہیں بیٹھا جاتا تو تھوڑا جہا خیال کرنا میں کئی گل فاصلہ اپنی ہر چیزیں سنتے رہتے تھے بھی سنتے رہتے وہ حضرت باقی بلّہ رحمت اللہ تعالیٰ نے آپ کے کول ایک مریض آیا بابا جی کو پوچھنا ہے آگے کہتا بابا جی میرے یہ دسو فنا کی ہے تے بقا کی ہے مطلب پوچھنا ہے بابا جی کو یہ دسو فنا کی ہے تے بقا کی ہے بابا جی دی بارگاہ چیک کرو بابا جی نے کو کی جواب دیتا انہوں اپنے مریض کو آخر کہ گل سن یہ سوال کا اس سوال کا جواب تینوں میں ہن نہیں دینا جدوں میں اس دنیا تو چلا جاواں میں فوت ہو جاواں کل نفس ذائقۃ الموت چھ گرامی کر ہونا مگر گزرنا چاہ رہے ہیں اوے گزرنا چاہ رہے ہیں وہ دنیا والے ہو اے میرا وقت گزرنا چاہ رہے ہیں او گزرنا چاہ رہے ہیں گزرنے او وقت آ گئے حضرات حضرت خواجہ باقی بلّہ رحمت اللہ تعالیٰ علیہ دا وصال ہو گئے حضرات لوگ آپ نے اٹھایا ہے اٹھا کے آپ نے غسل بھی کرایا ہے اے غسل کرا کے آپ نے کفن بھی پہنایا ہے اے کفن پہنا کے آپ کا جنازہ لے کے قبرستان میں ٹر پے نے او دنیا والے ہو جنازہ لے کے قبرستان پہنچے نے حضرات جنازہ رکھ دیتا گیا ہے لیکن مصلی خالی ہے مصلی ہوتے کوئی بندہ نہیں حضرات کافی دیر تو بعد جنازے والے لینا بنا کے کھڑے نے لوگ انتظار پہ کر دے کہ باقی بلّہ دا جنازہ کون پڑھائے گا حضرات لوگ انتظار پہ کر دے اور یہ بے کعبہ دی قسم ہے اور جدوں انہاں دی نظر پئی ہے کہ سامنے ایک گھوڑا سوار پہ آندا ہے سامنے ایک گھوڑا سوار پہ آندا ہے جہدے چہرے تے نقاب کیتا ہوا ہے جہدے چہرے تے نقاب کیتا ہے تے گھوڑے تے بیٹھا ہے تے آپ نے گھوڑا لا کے کھڑا کیتا تے کھڑا کھا کے گھوڑا اپنی سائڈ تے بنیا تے آ کے مصلی تے کھڑا ہو گیا حضرت باقی بلّہ دا جنازہ پڑھانے واسطے حضرات گرامی قدر جنوں مصلی تے کھڑا ہے